السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج جناب میں لاہور دی سرزمین تے ہاں۔ اس ٹائم اسی میٹرو دے اسٹیشن تے ہاں۔ میرے نال جناب چوہدری سلمان نیں، انہاں نال گل بات کرنے آں۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ جی الحمدللہ۔ جناب پیارے ناظرین، چوہدری سلمان مینوں ملے نیں، جنہاں نوں تسی براڈ تے ویکھدے او، اور انہاں نے میری بڑی سیوا کیتی ہے، بڑا کھوایا پوایا اور بڑیاں محبتاں فرمائیاں، دا شکریہ۔ تے پنجابی وسیب دے تہاڈے دوست نیں، پریتم کمبوج ہے، حافظ ناصر صاحب نیں، میں سب نوں السلام علیکم کہنا چاہندا ہاں۔ جی، تے کافی عرصے توں نال مل جل کے روڈ تے آ رہے ہن۔ اللہ تعالیٰ انہاں دی سلامت رکھے انہاں نوں۔ جی، میری طرفوں السلام علیکم انہاں ساریاں واسطے۔ اوہ جناب تہاڈے واسطے سلام بھیج رہے نیں۔ چوہدری سلمان ہے ساڈے نال، اور آکھدے پئے پریتم کمبوج انڈیا توں جیہڑے نیں، انہاں نوں خصوصی سلام بھیج رہے نیں، حافظ ناصر صاحب اور عباس بھٹی صاحب تے دیگر لوگاں نوں جناب چوہدری دی طرفوں سلام۔ السلام۔ جی، جی۔ ساڈا بہت بہت پیار جی، بہت اچھا لگدا جی پنجابی وسیب تے آ کے۔ میری تے اک تمنا سی، کافی دناں توں میں کہہ رہیا سی کہ چلو، لاہور آؤ تے میرے کول ضرور ملنا۔ جناب، تہاڈے نال مل کے بڑی خوشی ہوئی، یقین جانو، تسی بڑی سیوا فرمائی، اللہ پاک تہانوں سلامت۔ اللہ قبول فرمائے جی۔ ناظرین، ایتھوں اگے اسی جا رہے ہاں بھٹے چوک، اوتھے کوئی دوست انہاں نوں ملاں گے اور اس توں علاوہ حافظ ناصر نوں ملاں گے۔ ویڈیو دے نال ہی رہنا، ویڈیو نوں سکپ نہیں کرنا۔ ہور کوئی گل بات کرنا چاہندے ہو اپنے دوستاں واسطے؟ سب نوں ایہہ کہواں گا کہ مل بانٹ کے، مل جل کے رہو۔ مل جل کے رہو اور آپ ساتھ دیو، انشاءاللہ اللہ تعالیٰ خیر کرے۔ انشاءاللہ تعالیٰ اللہ پاک سے جناب کرم فرمائے گا۔ اجازت۔ جی ناظرین، چوہدری سلمان نال آپاں دو چار گلاں باتاں وی کرنے آں سانجھیاں۔ تے چوہدری صاحب، تسی ایتھے کم کی کردے ہو تے کدوں توں لاہور وچ ہو؟ میں تقریباً ہو گئے نیں 5-6 سال ہو گئے لاہور۔ اچھا۔ تے پیزے دا کم کرنا، پیزے، فاسٹ فوڈ وغیرہ، پیزا، یعنی کہ کاریگر ہیگا، شیف۔ اچھا، مطلب پیزا کھانا ہووے تے تہاڈے کول اسی ہاں، بالکل آ سکدے جے۔ میں تے کہنا تسی میرے نال چلو پیزا کھانے۔ نہیں، تسی میری بڑی سیوا کیتی ہے، ہن بالکل گنجائش کوئی نہیں، باقی دوستاں نوں ملنا ہے تے تہاڈے نال مل کے یار روح راضی ہو گیا۔ میں پریتم بھائی نوں کہواں گا جدوں پاکستان چکر لان تے لازمی میرے کول آن، میں پیزا اپنے ہتھاں نال بنا کے دیاں گا سپیشلی۔ جناب، تہانوں بڑا مس کر رہے نیں پریتم بھائی، تہانوں نیں چوہدری سلمان۔ اگے چلو فیر اگلے نظارے وی ویکھنے۔ جی ناظرین، میں اکثر سفر کرنا ہونا، جدوں لاہور آواں یا اسلام آباد آواں، بائیکیا دے راہیں۔ اچھی سہولت ہے نا؟ اچھی سہولت ہے، بائیکیا، ان ڈرائیو، بہت اچھی سہولت۔ جدوں لاہور جس جگہ تے مرضی جانا ہے، بہت کم مناسب ریٹ تے۔ مناسب ریٹ تے۔ ایہہ ہن تسی جیہڑی کروائی ہے، مینوں ایہدے بارے نہیں پتا کیویں کروائی ہے۔ اوہ ان ڈرائیو اک ایپ ہے، اوتھوں لوکیشن صرف سلیکٹ کرنی ہے کہ اپنی جیہڑی جگہ توں کھڑے ہو، اوتھوں سلیکشن جتھے جانا اوتھے کرو گے۔ بہت جائز مناسب نال پیسے لیندے نیں۔ ہن بھٹہ چوک جانا سی۔ ہاں، بھٹہ چوک جانا ہے۔ کتنے پیسے آکھے؟ انہاں نے 250 روپے کہے ہیں۔ اچھا، بھٹہ چوک لے جانا۔ جی، بھٹہ چوک لے جانا۔ کافی سفر۔ ویسے رکشے تے جاؤ گے تے تہاڈا 1000-1200 روپے لگے گا۔ اچھا یار، ایہہ تاں اچھی سروس۔ ہاں، بہت اچھی سروس ہے۔ اچھا، پہلے میں تے رکشے تے جاندا رہیا، ایویں ہی بھر کے 500، 600، 1000۔ ایہہ پہلی دفعہ تہاڈے کہن تے میں جا رہیا۔ ہاں۔ اور اسلام آباد میں اکثر بائیکیا استعمال کردا۔ بہرحال ناظرین، ساڈے نال ہی رہو، بائیکیا آ رہے، اوندا انتظار کر رہے ہیں۔ جی معزز ناظرین، آخرکار میں انتظار حسین مصطفائی کول بھٹہ چوک پہنچ گیا۔ انتظار حسین مصطفائی دے نال گپ شپ کرنے آں۔ ایہہ لاہور دا جناب بھٹہ چوک ہے۔ السلام علیکم مصطفائی صاحب۔ وعلیکم السلام۔ مصطفائی صاحب، کی فرما رہے او، تسی کل نکلنا ہا لاہوروں؟ یار، میں کل جانا سی پنڈ۔ اچھا۔ تے مینوں جدوں فیر تہاڈا فون آ گیا بھئی نہیں مصطفائی صاحب، میں لاہور آ رہیا۔ جی، جی، میں آ گیا۔ تے فیر میں کہیا ہن ایہہ مناسب نہیں ہے کہ میں ایتھوں جناب ادھر چلا جاواں، استاد ادھر آ جائے۔ اچھا۔ میں فیر ایہہ سوچیا بھئی استاد ایتھے آندا ہے۔ جی، جی۔ فیر انشاءاللہ ہو سکیا تے فیر آپاں اکٹھے ہی ایتھوں اکٹھے نکل جاواں گے۔ جیہڑا نا ایہہ جناب ساڈی بائیک ہے، ایہہ جیہڑی ویکھ رہے ہو، ایہدے تے میں تے مصطفائی صاحب نے سفر کرنا ہے لاہور توں انشاءاللہ تعالیٰ سدھا ہی یوسف والے۔ یوسف والے۔ انشاءاللہ تعالیٰ ساڈے نال رہنا، ویڈیو نوں سکپ نہیں کرنا تاکہ پوری گل بات سمجھ چ آوے۔ اجے آپاں ناصر نوں ٹکرنا، اوتھوں روٹی کھانی۔ ٹھیک ہے۔ حافظ ناصر کولوں۔ راہ چ دو بندے ہورناں نوں ٹکرنا ہے، اوتھوں تینوں روٹی کھوانی۔ ٹھیک۔ اوتھوں فیر آپاں اگے نکلنا۔ ٹھیک ہو گیا؟ میں تابعدار۔ جناب ٹھیک۔ جی پیارے محترم، اسی جناب اس ٹائم پہنچ گئے۔ کیہڑی جگہ ہے جی مصطفائی صاحب؟ اڈا پلاٹ۔ اڈا پلاٹ۔ سانوں نا حافظ ناصر صاحب نے لوکیشن بھیجی اور اس لوکیشن نے سانوں پورا لاہور پھرا کے تے جناب سانوں لیاندا وے۔ ایہہ سانوں اوہناں دے لے کے آ گئے نیں۔ بھائی جواد گٹ سیال صاحب ساڈے نال ہن تے پورا اسیں لاہور پھرے آں۔ اس توں بعد اسیں پہنچے آں جناب حافظ ناصر صاحب دی لوکیشن تے۔ تے لوکیشن تے ایڈا کوئی خاص اعتبار نہ رکھنا، کیوں جی؟ لوکیشن تے ایڈا اعتبار تے نہیں کرنا چاہیدا کہ کرنا چاہیدا اے؟ میں تے کردا نہیں۔ سیال صاحب، تسیں وی نہ کریا۔ کھلوتے جنہاں نوں اساں ملنا، ایہہ سامنے۔ تے جناب سانوں لوکیشن سارا لاہور پھرایا۔ جی معزز ناظرین، بالآخر پورے لاہور دا چکر کٹوایا حافظ ناصر صاحب نے سانوں۔ ایہنے سانوں اک لوکیشن سینڈ کیتی اور لوکیشن جس طریقے سانوں لے کے جاندی رہی، اسیں اوسے طریقے آئے آں۔ دسو جی مصطفائی صاحب۔ بالکل سر، اسے طرح تے اج توں بعد انشاءاللہ آپاں ساری زندگی لوکیشن نہیں لانی۔ پچھ کے آ جاؤ، لوکیشن نہ لاؤ۔ لوکیشن نہ لاؤ۔ حافظ صاحب، کیہڑا ہوٹل اے؟ پنگا۔ ہیں؟ پنگا۔ پنگا ہوٹل؟ پنگا۔ پنگا۔ یار، ہوٹل بڑا VIP، بھاویں پنگا اے۔ ناظرین، اسیں ہوٹل تے آ گئے، حافظ ناصر صاحب نے بلایا ایتھے۔ 4 وجے دے اسیں ٹرے ہوئے آں تے ایہہ ہن اسیں پہنچے۔ ٹائم کتنا ہو گیا؟ 8 وج کے تے 22 منٹاں تے اسیں ایتھے پہنچے آں۔ 29 منٹاں تے، لے، 8 وج کے 29 منٹاں تے اسیں ایتھے جناب پہنچ گئے بالآخر۔ بندہ جلدی ساہیوالوں آ جائے۔ جلدی ساہیوالوں آ جاندا۔ میں لائیو، حافظ ناصر صاحب نے جناب ساڈے نال، ایہناں نے بڑی محبت فرمائی۔ پنگا ہوٹل تے اسیں موجود آں۔ تہاڈا کی نام اے بھلا؟ ہاں؟ خرم شہزاد۔ خرم شہزاد تے جاوید بھائی نے اور انتظار حسین مصطفائی۔ پورا لاہور دا چکر کٹ کے جناب آیا اے بیٹھے۔ ہور جی، پہلے دسو سہی، کھاسو کی؟ اسیں جناب، تسیں سانوں مل پئے او، اتنا ہی کافی۔ حافظ ناصر صاحب۔ چھوٹیاں چھوٹیاں، اک منٹ، بند کریا جی۔ جی، جی، بند ہو گیا، تسیں گل کرو۔ نہیں، نہیں، بند کرو، بند کرو۔ میں کوئی گل بات بس وی لاگ شروع ہو گیا۔ یار دس تے سہی، گل توں کر یار۔ بڑی بڑی وڈیاں وڈیاں ہستیاں اس ہوٹل تے آندیاں نیں۔ اچھا، کیہڑی کیہڑی مطلب؟ جناب، میرا مرشد ایتھے بہہ کے چاہ پیندا رہیا، حسن محمود گیلانی صاحب۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ سانوں تے میرے کول آندے نیں۔ سانوں تے سعادت حاصل۔ مرشد اج آیا۔ ساڈے براڈ دا مرشد آ گیا۔ حافظ ناصر صاحب، تہانوں جناب سلمان چوہدری نے خصوصی سلام پیش کیتا اے۔ وعلیکم۔ ایہہ ویڈیو وی اوہنے بنائی اے، اوہ میں وچ لاواں گا وی لاگ دے۔ ٹھیک اے۔ کیوں مصطفائی صاحب؟ بالکل ٹھیک اے۔ ایہنوں جاندے او بندے نوں؟ میں تاں وی لاگ تے ویکھ۔ ویکھ پنگا ہوٹل اتھے لکھی۔ ایہہ تے کوئی کھانا وی کھانا۔ کیوں؟ کیوں نہیں وی کھاونا؟ کیوں حافظ، کی ہو؟ کھانا کیوں نہیں وی کھاونا؟ سوانیاں تیرا شرمندہ ویکھ۔ ایہہ جناب ساڈی گڈی، اس توں اسیں جا رہے آں ہن واپس۔ تے جاوید بھائی ہوراں نال ساڈی ملاقات ہوئی پنگا ہوٹل تے، اور جاوید بھائی ہوراں نے بڑی سیوا کیتی، اللہ پاک سلامت رکھے۔ تے جاوید صاحب، بڑی خوشی ہوئی جناب تہاڈے نال مل کے اور ویلکم جی، ویلکم۔ جناب سیوا کیتی بہت زیادہ۔ بسم اللہ جی، بسم اللہ۔ جتنا کو اسیں لوکیشن تے جتنا کو رلے آں نا، اوہ تہاڈے نال ملن توں بعد ساری تھکاوٹ ہی دور ہو گئی۔ تینوں یاد اے، تینوں میں لے گیا چرسی ہوٹل تے؟ ہاں جی، ہاں جی، چرسی ہوٹل یاد اے مینوں بالکل۔ اچھا، ایہہ مدینہ ہوٹل آ تے بعد وچ ایہدا نام پنگا ہوٹل رکھیا گیا، تے مدینہ ہی رکھی رکھدے، نام تاں سوہنا آ نا ماشاءاللہ۔ جناب، اوہناں دے اپنے اپنے ہوندے نا، اوہناں دا ہوٹل بند کر دتا۔ اوہناں نے فیر اپنا نام ہی نہیں دتا اوہناں نے۔ توں ہے کہ تیرے جی، حافظ ناصر کول ہو کے اسیں واپس آ گئے آں جناب انتظار حسین مصطفیٰ دا جتھے دفتر اے، اس پلازے دے اندر۔ اور تہاڈے نال اک گل شیئر کرنی سی۔ گل کچھ اس انداز دی اے کہ لوکیشن تے کدی وی اعتبار نہیں کرنا۔ سانوں لوکیشن نے اج اتنا زیادہ تھڑکایا اے کہ سانوں پورے لاہور دا چکر کٹنا پیا۔ لوکیشن نے کی کم کیتا اپنے نال؟ جیہڑی اج محمد علی لوکیشن اپنے نال کیتی ہے نا۔ یار، غلط نہیں ہو گیا؟ میں تے انشاءاللہ تعالیٰ جنے دیر زندگی دے ساہ چلے نا، میں لوکیشن نہیں لاندا۔ ایسے طریقے کری تو لوکیشن بالکل وی نہیں لاؤں۔ ایہہ اک دفعہ پہلے وی اس طرح اپنے نال ہویا سی۔ اک پہلے ہویا اک واری۔ ہاں، جدوں فیر ایہنوں دوبارہ اک چانس دتا ہے۔ جدوں گڈی آئی اپنے کول خیبر۔ خیبر۔ اودوں ہویا ایسے طریقے۔ کم ہویا۔ جناب ناظرین، ساڈے کول گڈی آئی، اسی پورا لاہور گھمن توں بعد جدوں اسی واپس آئے آں تاں سانوں پتہ چلیا کہ ایہہ سفر ہی 8 کلومیٹر آ۔ ہاں۔ ایسے طریقے نہیں مرشد بھائی؟ چلو، موٹر سائیکل چکو۔